میرے نبی خطبہ دے رہے نے جویں میں اج تانوں خطبہ دے رہا ہاں، میرے نبی پاک خطبہ دے رہے نے میرے محبوب علیہ السلام خطبہ دیندے ہویا جو ہی نظر پئی ہیں میرے محبوب دے دو نواسے مسجد دے اندر داخل ہوئے. میرے نبی دی مسجد دے اندر عربی جبے پائے نے لال جوڑے لال سرخ جبے عربی پائے نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے نواسے جو ہی داخل ہوئے نے میرے نبی دیاں نظراں اپنے نواسے ول پیاں. میرے محبوب علیہ السلام دے نواسے دا پاؤں اٹکے ہیں، پاؤں اپنے جبے دے نال پاؤں اٹکے ہیں، ٹھیڈا لگے ہیں تے میرے نبی دا نواسا مسجد نبوی دے اندر گر پیا ہے. میرے محبوب نے خطبہ چھوڑ دیتا ہے، میرے محبوب ممبر تو نیچے اترے نے تھلے اتر کے میرے محبوب دوڑ کے گئے نے اور جا کے اپنے نواسے نو میرے نبی نے اٹھا لیا تے صحابہ دے نے قربان جاواں محبوب حیرانگی والی گل ہے تساں خطبہ چھوڑ دیتا ہے، اے محبوب تساں خطبہ چھڑ دیتا اپنے نواسے واسطے تے میرے نبی نے قرآن دی آیت پڑھیے انما اموالکم و اولادکم فتنہ، اے مال تے اولاد تے لوگو فتنہ ہوندا ہے. بعض دفعہ بندہ مجبور ہو جاندہ ہے اللہ اللہ اللہ، میرے نبی نے فرمایا بعض دفعہ بندہ مجبور ہو جاندہ ہے کہ بندہ اپنی اولاد دے دکھ برداشت کر سکدا. جس نواسے دا میرے نبی نو گرنا گوارا نہیں ہے اس نواسے دا کرب و بلا دے اندر کٹنا میرے نبی نو کیویں گوارا. انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. بڑیاں شاناں لوگ بیان کردے نے تسی سندے بھی ہو. اج ایک وہابی کولو مولا حسن و حسین دی شان سنو ذرا. کون مولا حسن و حسین؟ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابیاں حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں نواسیاں نو اٹھا لیندے کندھیاں تے سوار کر دے تے میرے محبوب بوسا بھی لیندے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم بوسا بھی لیندے. ایک صحابی کول بیٹھا ہے آندا ہے اللہ دے نبی تسی بچیاں نال اتنا پیار کرتے ہو، میرے اتنے بچے نے میرے اتنے پوتے دوتے نے میں کدی کسی نال اتنا پیار نہیں کیتا. میرے محبوباں دے نے اگر اللہ نے تیرے دل دے وچوں نرمی تے رحم چھین لیا تے میں کی کراں؟ میں محمد اے میرے نواسے نے مینوں انہاں نال پیار ہی بڑا ہے. بلکہ حدیث دے اندر آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں نو دونوں نواسیاں نو اٹھا کے سونگ دے سے. میرے نبی صحابہ آندے میں سونگ دے کیوں؟ محبوب نے فرمایا توانوں نہیں پتا اے حسن و حسین میرے پھول نے، مینوں انہاں دے وچوں خوشبو آندی ہے، مینوں انہاں دے اندروں خوشبو آندی ہے، میرے دو نواسے نے مینوں انہاں دے اندروں خوشبو آندی ہے. سبحان. اور پھول دی کیڑی مثال دئیے؟ دنیا دا کوئی پھول سب تو آندے نے ریڈ روز غلاب دی پتی اللہ دی قسم لاکھوں کروڑوں غلاب دیاں پتیاں دنیا دیاں خوشبوواں تے پھول میں حسین تے حسنین کریمین دے جوڑیاں تو جتیاں تو قربان کر دیواں. انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اے پاک خاندان ہے جنہوں اللہ نے پاک کیتا ہے، انج پاک کیتا ہے لوگو قیامت تک قرآن باقی رہے گا. اے قرآن دیاں ایتاں باقی رہن گیاں تے جڑے بھی میرے نبی نال پیار کردے نے او حسن و حسین نال پیار کردے رہن گے تے قرآن پڑھدے رہن گے. جدوں بھی قرآن پڑھیے اے ایتاں وچ آندیاں نے نا فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ
فنجعل ثم نبتہل فنجعل لعنت اللہ علی الکاذبین. میرے نبی دا خانوادہ، میرے نبی دی آل، میرے نبی دے نواسے نے، اے او نواسے نے لوگو امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت حذیفہ رضی اللہ عنہ ایک دن ماں دیے او حذیفہ جانا نبی پاک نو مل کے آتے اپنے واسطے تے میرے واسطے نبی پاک کو دعا کروا کے اپنے واسطے تے میرے واسطے دعا کروا کے. اللہ اکبر کبیرہ. میرے نبی دا صحابی آیا میرے نبی دے کول، میرے محبوب مسجد دے اندر نے میرے نبی پاک مسجد دے اندر نے نماز پڑھیے بیٹھے رہنے، صحابی بیٹھا رہے دعا کروانی ہے. میرے نبی اٹھ کے گھر چل پے نے، پچھویں صحابی چل پے ہیں. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مینوں انج لگدا ہے پچھو میرا حذیفہ آ رہے ہیں. محبوب فرماندے نے ہاں، حذیفہ آندے نے ہاں آ رہے ہیں. نبی پاک آندے نے اللہ تیرے تے تیری ماں تے اپنی رحمت نازل فرمائے. آیا کی کرن سی صحابی؟ دعا کرن آیا سی. دعا ہو گئی یہ واپس ٹر پیا. یہ واپس ٹر پیا. میرے نبی آندے نے کتھے واپس کیوں ٹر پے ہیں؟ آندہ اللہ دے نبی دعا کرن آیا سی، میری ماں نے بھیجے ہیں. میری ماں نے آکھیا کدی جا کے نبی پاک کولوں اپنے واسطے تے میرے واسطے دعا کروایا کر. میں تے دعا کران آیا محبوب تساں دعا کر چھڈیے میں واپس جا رہا. میرے محبوب نے فرمایا جے آیا ہی ہے تے واپس ایویں نہ جا، سن کے جا. ہنے ہنے میرے کول جبرائیل آیا ہے تے جبرائیل نے مینوں آ کے پتہ کی آکھیا ہے کہ میرے دونوں نواسے حسن و حسین جنتی جواناں دے سردار ہون گے. سبحان اللہ. دونوں نواسے حسن تے حسین جنتی جواناں دے سردار ہون گے. او لوگو اگر میں حسن و حسین دی شان بیان کردے ہویا اور حسن و حسین دی عظمت بیان کردے ہویا اے حدیث سنائیے تے میرا نام ابو بکر ہے. میں اگر ابو بکر تے عمر دی شان نال نہ دساں جویں حسن و حسین دے بارے میرے نبی نے فرمایا ہے اے جواناں دے سردار ہون گے، ایویں میرے نبی نے فرمایا ہے ابو بکر تے عمر جنت دے بوڑھیاں دے سردار ہون گے. یہ بھی بیان کرو نا، ذاکر یہ نہیں بیان کرتا. آندے نے ملک چ امن فارمولا اسی دینے ہاں. سنو اسی آنے ہاں حکومت چاہتی نہیں ہے کہ امن ہوئے. جی حکومت چاہے امن ہوئے تے امن ہو سکتا ہے. اسی سوچ ہی نہیں سکتے مولا علی دی تنقید کریے. کوئی مسلمان سوچ بھی نہیں سکتا حسن و حسین دی تنقید کرے، ماں فاطمہ دی یا اہل بیت دی کوئی تنقید کرے. جویں مسلمان کوئی نہیں تنقید کرتا حسن و حسین تے ماں فاطمہ تے مولا علی دی، ایویں ساڈے ملک دے اندر اس فرقے نو بھی لغام دے دیو جڑا ابو بکر تے عمر عثمان نو گالیاں دیندا ہے تے اعلانیاں گالیاں دیندا ہے. گورنمنٹ نت پاوے نا انہاں نو امن ہو جائے گا. اسی تے سوچ ہی نہیں سکتے کہ اسی کسے صحابی نو برا بھلا آکھیے، کیونکہ میرے نبی نے مطلقاً فرمایا ہے لا تسبوا. 3 مرتبہ میرے نبی نے آکھیا اللہ اللہ اللہ. او لوگو تانوں اللہ دا واسطہ ہے، اللہ دا واسطہ ہے لوگو تانوں اللہ دا واسطہ ہے. لا تسبوا صحابی. میرے صحابہ نو گالی نہ دینا، میرے صحابہ نو برا بھلا نہ کرنا. میرے نبی نے 3 واری اللہ دا واسطہ دے کے آکھیا ہے. میں کہنا وا جویں حسن و حسین میرے نبی دے نواسے تے صحابی بھی نے لوگو ایویں ابو بکر تے عمر تے عثمان بھی میرے محمد دے صحابی نے صلی اللہ. 2 میرے نبی دے سسر نے. سبحان اللہ. ابو بکر تے عمر میرے نبی دے. ابو بکر دی بیٹی بھی میرے محمد دے گھر ہے. عمر دی بیٹی حفصہ بھی میرے نبی دی بیوی ہے. 2 میرے نبی دے سسر نے تے 2 میرے نبی دے دماد نے. عثمان بھی میرے نبی دا دماد ہے تے علی بھی میرے نبی دا. تے جڑا جمائی ہوندا ہے لوگو اللہ دی قسم ہے جے آندے نہیں سیانے جے تیاں پیاریاں ہون تے جمائی بھی ایویں گل ہے. جے تیاں پیاریاں ہون تے دماد بھی تانوں حیا نہیں آندی
ਤੁਹਾਨੂੰ ਨਹੀਂ ਕਹਿ ਰਿਹਾ, ਮਤਲਬ ਤੁਸੀਂ ਆਖੋ ਬਸ ਸਾਨੂੰ ਹੀ ਕਹਿ ਰਹੇ। ਆਖਾਂ ਧੀ ਨੂੰ ਸੁਣਾਵਾਂ, ਇਹ ਗੱਲ ਸੁਣੀ ਨਾ, ਆਖਾਂ ਧੀ ਨੂੰ ਸੁਣਾਵਾਂ, ਜਿਹੜੇ ਸੁਣਨ ਵਾਲੇ ਸੁਣ ਲੈਂਦੇ ਨੇ। ਜੇ ਲੋਗੋ ਹਸਨੋ ਹੁਸੈਨ ਦੀ ਸ਼ਾਨ بیان کرنا تے مننا تے سننا ضروری ہے، ابو بکر و عمر عثمان دی عظمت تے شان نو بھی تسلیم کرنا ضروری ہے۔ جیویں لوگو جنتی جواناں دے سردار حسن و حسین ہون گے، اے بھی حدیث اللہ دی قسم ہے، حوض کوثر دی اوپر میرے محمد دے نال ابو بکر تے عمر ہون گے۔ یہ نہیں دسیا کسے نے، ابو بکر تے عمر میرے نبی دے نال ہونے نے حوض کوثر۔ آئیے آگے سنیے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی ابو ہریرہ بیان فرماندے نے، جس نو حسن و حسین نال محبت ہے انہوں میں محمد نال محبت ہے، اور جنہیں میرے حسن تے حسین نال بغض رکھیا انہیں میں محمد دے نال بغض رکھیا۔ کوئی بھی مسلمان حسن و حسین نال بغض رکھ سکتا، کیونکہ جڑا حسن تے حسین رضی اللہ عنہما نال بغض رکھے گا وہ میرے نبی نال بغض رکھے گا۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اگلی حدیث تے غور فرماؤ، میرے نبی پاک علیہ السلام نے ایک دن حسن نو اٹھایا تے آپ نے فرمایا، اے میرا پتر سردار ہے، سردار حسن سردار۔ کسی دا پتر ہوئے نا ہون تواڈے پنڈ وچ تے میں او دا نام رکھنا چاہنا، جے اگر تسی من جاؤ تا دعا کر چھڑیے پہلے، یا اللہ جڑے بے اولاد جوڑے نے جنہاں دے گھر دے اندر امیداں نے، میرے مولا انہاں نو بیٹا عطا فرما، نیک بیٹا عطا فرما۔ تے نا پتہ کی رکھنا ہے، یہ سن لو، جے دے بھی گھر پتر ہویا 42 نام رکھنا ہے حسن سردار۔ کی رکھنا ہے؟ حسن سردار، حسن سردار۔ محبوب نے فرمایا ہے، میرے نبی نے فرمایا، اے میرا بیٹا حسن سردار ہے۔ کیویں سردار ہے؟ میرے محبوب نے فرمایا، اے ایسا سردار ہے، ایسا عدل کرے گا، ایسا انصاف کرے گا، ایسی محبت یگانگت والی فضا پیدا کرے گا۔ دو مسلمانہ دے گروہ آپس دے اندر لڑے ہون گے، گتھم گتھا ہون گے، لڑائی تے جنگ دا خطرہ ہوئے گا، قتل و غارت دا ڈر ہوئے گا۔ اے میرا حسن سردار پتر ایسا وے، اللہ انہوں ایسی سرداری عطا فرمائے گا کہ اے دی وجہ تو مسلمانہ دا گروہ خون ریزی تو بچ جائے گا، اے مسلمانہ دے درمیان صلح کروا دے گا۔ حسن سردار، حسن سردار۔ اللہ جنہ جنہ نو اولاد دی لوڑ ہے اللہ سارے نو نیک پتر عطا فرما۔ اللہ اگلے جمعے میں آواں تے خبر سنیے جناب درجن حسن سردار پیدا ہو گئے نے۔ آمین کو اللہ دے ہاں کوئی دیر نہیں ہے، اللہ دیاں مرضیاں، اللہ تو نیک اولاداں عطا فرمائے۔ نام رکھنا ہے حسن سردار۔ محمد الرسول اللہ نو اے نام حسن تے حسین پسندے رکھو تسی۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اے پتر حسن حضرت امیر معاویہ دے نال مسلمانہ دا اختلاف ہویا، دو گروہاں دا اختلاف ہو گیا ہے، حسن تے معاویہ دا۔ حضرت حسن دے نے، اے امیر معاویہ تو امیر شان ہے، تو کاتب وحی ہے، تیری بہن میرے محمد دی بیوی ہے، تو پورے مسلمانہ دا خالو ہے تے ساڈا بھی خالو ہے، میں اپنا اختلاف چھوڑ داواں، آ امیر معاویہ میں تیرے ہاتھ تے بیعت کرنا، صلح کرنا، آج تو بعد ساڑی کوئی لڑائی نہیں ہے۔ میرے نبی دی گل پوری ہو گئی ہے، مسلمانہ دی فوج، مسلمانہ دا گروہ خون ریزی تو بچ گیا، انہوں حسن سرداران دینے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نواسے حضرت حسین رضی اللہ عنہ دے بارے مولا علی فرمان دینے، جینے میرے محمد نو ویکھنا ہوئے، میرے حسین نو گردن تو لے کے سر دے بالاں تک ویکھ لو، پوری دی پوری میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شباہت نظر آئے گی۔ گردن تو لے کے حضرت مولا علی فرمان دینے،
حضرت حسین رضی اللہ عنہ کون؟ مولا حسین رضی اللہ عنہ، اور او مولا حسین رضی اللہ عنہ جنہ دی تربیت میرے محمد نے انج کیتی ہے۔ مولا حسن تے مولا حسین دی شان، تربیت میرے نبی نے انج کیتی اپنے نواسیاں دی۔ او میرے نواسے، او میرے پترو، زندگی دے اندر کدی کسی دا حق نہیں کھانا، کدی کسی دا۔ کیوں جی؟ آج آل رسول کی کر دینے؟ اے آل رسول نے آج تے کھڑے چو کڑ کے کھا جاندے نے ہیں۔ میرے نبی پاک علیہ السلام جا رہے نے نال مولا حسن، راستے دے اندر گری پئی ایک کھجور ملی ہے، مولا حسن نے کھجور اٹھائی ہے، صاف کیتی تے منہ دے اندر پا لئی ہے۔ میرے نبی نے حسن دے منہ دے اندر انگلی ڈال کے کھجور نکال دیتی ہے، کھان نہیں دیتی۔ کیوں؟ ہاں سنی نا کہ حدیث یاد ہے نا بابا؟ ماشاءاللہ گلاں یاد رکھیاں کرو۔ میرے نبی نے فرمایا صدقہ ساڈے تے جائز نہیں، مینوں ڈر ہے کہ کتے کھجور صدقے دی نہ ہوے تے صدقہ آل رسول تے کھانا جائز، صدقہ آل رسول تے کھانا۔ تسی آندے ہو نظر اللہ نیاز حسین، نیاز پکائیے جی، نظر اللہ نیاز حسین، تواڈی نیازاں دی حسین نو لوڑ کوئی نہیں، ہوتے جنتی جواناں دا سردار ہے۔ تواڈیاں نیازاں دی مولا علی تے حسن تے حسین تے اہل بیت نو لوڑ کوئی نہیں ہے، او تے میرے نبی دا خاندان ہے۔ اللہ دی قسم اس تو اونچا خاندان ہے ہی کوئی نہ۔ اے تے مولویاں دے اپنے پیٹ دا مرنا ہے، اے تے ذاکراں دے اپنے پیٹ دا مرنا ہے، تواڈے کولوں نیازاں پکواندے نے لوگ نو اکٹھے کرن واسطے۔ انہاں پاک بعد ہستیاں نو تواڈے صدقے دی لوڑ کوئی نہیں ہے۔ میرے نبی علیہ السلام نے سبق کی دیتا، درس کی دیتا، مینوں ڈر او میرے نواسے کہ کتے اے صدقے دی کھجور نہ ہوئے تے صدقہ ساڈے تے کھانا جائز۔ اس تو ثابت ہویا جیڑا بندہ عشر نہیں دیندا، جیڑا بندہ زکات نہیں دیندا سونے دی، جیڑا بندہ زمین دا عشر نہیں دیندا، غریباں دا حق کھا رہے ہیں، تے میرے نبی نے غریباں دا حق، مسکیناں دا حق اپنے نواسے نو بھی شک دی بنیاد تے بھی کھان دی اجازت دیتی۔ تسی کھایا کرو، پوری دیانتداری نال عشر نہیں دینا، پوری دیانتداری نال زکات نہیں دینی، مسئلہ پوچھنا ہے مولوی جی خرچے بڑے نے، کھاد بڑی مہنگی ہے، معاملہ دینے ہیں، نوکر رکھے نے، ڈیزل بڑا مہنگا ہے، بہانے بنا دے ہو، غریباں دا حق کھاندے ہو، تائیں تے گندم پک جاوے تے بارشاں شروع ہو جاندیاں نے۔ عشر دیانتداری نال نہیں دیندے، نیت وچ کھوڑ آ جاندی ہے، گل کتے ہور نہ چلی جاوے۔ مولا حسن تے حسین دی شان دے نال نال تواڈی اصلاح بھی میں کر رہا ہاں۔ مولا حسن تے مولا حسین دی شان، انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ آخر تے میں چند باتاں مولا حسین دی شہادت تے کر دیاں۔ حضرت حسن تے حسین دی شان برابر برابر چلیے، پھر موقع آئے گا حضرت حسن دی الگ شان بیان کر دیاں گے انشاءاللہ۔ حضرت حسن نو زہر دیتا گیا ہے، حضرت حسن نو زہر دے کے شہید کیتا گیا ہے۔ تے حضرت حسن جان دے سی غیب، کیونکہ سارے ولی غیب جان دے نے، سارے اللہ دے ولی غیب جان دے نے نا۔ کیوں جی؟ مولا حسن سب تو وڈے اللہ دے ولی ہیں کہ نہیں؟ میرے نبی دے صحابی بھی نے تے نواسے بھی نے، تے زہر دیتا گیا نا مولا حسن نو، مولا حسن نو زہر دیتا گیا تے نعوذ باللہ نعوذ باللہ نعوذ باللہ ثم نعوذ باللہ۔ جدو جان دے سی غیب حضرت حسن تے پھر کیا انہاں جان بوجھ کے زہر کھادا ہے؟ دسو، پوچھو مولویاں کولوں، جنہاں مولویاں تے پیراں کاروبار چمکائے نے۔ ہاں جی، ایک پیر نواں اٹھیا ہے میٹر شاہ، میٹر شاہ، اب بل بہتے آندے نے، اے بڑے بے وقوف بناندے نے قوم نو۔ آج کل قوم بیچاری لٹی پئی ہے، بجلی مہنگی ہو گئی، وہ میٹر شاہ نواں ایک آ گیا نے، وہ آندا ہے میرے کولوں دم کراؤ میٹر نو، میرے کولوں دم کراؤ، بل تھوڑا آئے گا تہاڈا۔ چنگا بے وقوف بنایا قوم نو انہاں، سیاستداناں نے بھی بنایا تے پیراں نے بھی بنوایا۔ اللہ میری توبہ۔
دم کراؤ میٹر دا بل تھوڑا ہے. ہاں جی سبحان اللہ سبحان اللہ. حضرت مولا حسن رضی اللہ عنہ زہر دے کے شہید کر دیتا گیا ہے. سمجھانا عقیدہ مقصود ہے کہ اللہ تو سوا کوئی غیب جاندا. جے مولا حسن نو پتہ ہوندا تے مولا حسن کدی زہر کھان دے. میرے نبی نو بھی زہر دیتا گیا. سنیا نا حدیث تساں. ایک یہودیہ عورت نے جنگ خیبر دے موقع تے میرے نبی نو زہر دے دیتا ہے. میرے نبی نو پتہ نہیں چلیا. میرے نبی دے ایک صحابی شہید ہو گئے ہیں. ایک لقمہ میرے نبی نے کھادا ہے تے روایات دے اندر آندا ہے دوسرا لقمہ گوشت انج ٹوڑیا. میرے نبی انج منہ والے لے کے جا رہے نے تے لقمے دے اندروں آواز آئی ہے محبوبہ مینوں نہ کھاؤ میرے اندر زہر ہے. لقمے دے اندروں آواز آئی ہے محبوبہ مینوں نہ کھاؤ میرے اندر زہر ہے. ایک لقمہ میرے نبی کھا چکے نے. ایک صحابی شہید ہو چکا ہے تے زندگی دے آخری لمحے تک میرے نبی اس زہر دی تکلیف محسوس کردے رہے. منو لوگوں میرے نبی بھی غیب جان دے نہیں سی. جے میرے نبی غیب جان دے ہوندے تے میرے نبی کدی زہر کھان دے. ہاں جی پوچھو انہاں نو. پیراں نو پھڑن دا بڑا سوہنا طریقہ ہے. چوریاں ہوندیاں نے تواڈے ملک دے اندر ہوندیاں نے ڈکیتیاں. کتے لے کے آندے نے. کتے نہ لے کے پیراں نو لے جایا کرو. ٹھیک ہے نا. پیراں نو پھاڑ کے لے جایا کرو. پیر جی 10 لاکھ دا نقصان ہویا ہے. تسی جے غیب جان دے ہو چور کتھے وے کدے دربار تے نہیں بیٹھا ہویا. ویسے ہوندا ایویں جی. جتنے بھی رسا گیر نے نا انہاں دی پناہ اوتھے ہی ہوندی. کیوں جی ایویں نا. تو رولا ہے مٹھی مٹھی انجن کر دے ذرا کھول کے بولے کرو. کچھ نہیں ہوندا. کچھ نہیں ہوندا. جیڑی گولی آنی وہ آ جانی. جیڑی گولی تواڈے واسطے بنی وہ تانوں لگنی. جیڑی گولی میرے واسطے بنی وہ مینوں ہی لگنی. ڈرن دی لوڑ نہیں. گل حق کرو. مولا حسن تے مولا حسین دی شان. حضرت حسین رضی اللہ عنہ نو میدان کربو بلا دے اندر ایک واقعہ ہو گیا. ایک حادثہ پیش آ گیا. 61 ہجری دے اندر 61 ہجری دے اندر میرے نبی دی وفات تو 50 سال بعد. کتنے سال بعد؟ 10 ہجری دے اندر میرے نبی دی وفات ہوئی ہے. 61 ہجری دے اندر میرے سیدنا حسین رضی اللہ عنہ نو تے آپ دے خاندان دے لوگاں نو شہید کر دیتا گیا. 61 ہجری دے اندر ایک حادثہ ہے اور اس حادثے دا ذکر میرے نبی اپنی زندگی دے اندر کر کے گئے نے. حدیث دے اندر موجود ہے. اپنے نبی نواسے دی شہادت دا ذکر میرے نبی زندگی دے اندر کر گئے نے. اما ام سلمہ رضی اللہ عنہ میرے نبی دی بیوی ہے. آدھیاں نے میرے نبی ایک دن لیٹے ہوئے نے. گھبرا کے میرے نبی اٹھ پے نے. میرے نبی گھبرا کے اٹھ پے نے تے محبوب علیہ السلام نو میں ویکھیا تے میرے نبی گھبرائے ہوئے نے. میں جلدی نہ لائی تے آکھیا محبوبہ کیوں گھبرائے ہو؟ محبوب علیہ السلام آندے نے مینوں خواب دے اندر وکھایا گیا ہے فرات دے کنارے میرے نواسے نو بے دردی نال لوگاں نے شہید کر دینا ہے. تے شیشی دے اندر ایک شیشی ہے ام سلمہ دیاں نے ایک شیشی ہے بند کچ دی شیشی دے اندر حضرت حسین دا خون بھی میرے نبی نو دکھایا گیا. صحیح حدیث تو ثابت. اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ. محدثین آندے نے جدوں اساں حدیث سنی نا ادوں تو ہی صحابہ آندے نے جدوں تو یہ حدیث سنی ہے ادوں تو ہی سانو یہ یقین ہو گیا کہ ساڈا نبی جو آندا ہے حق آندا ہے. پتہ نہیں وہ ویلا کدوں آنا ہے کہ نبی پاک دے نواسے نو بالآخر لوگاں نے شہید کر ہی دینا. وہ کون لوگ سن جنہاں نے میرے نبی دے نواسے نو شہید کیتا ہے؟ کوفے والے جنہاں دے اندر اج تک وفا کوفیاں دے اندر وفا نہیں. گل مشہور ہے نا کوفی لا یوفی. گل مشہور ہے نا کوفے والے جنہاں دے گھراں دے وچوں مدعا برآمد ہووے جنہاں دے گھر دے وچوں حسین دا گھوڑا برآمد ہووے جس گھر دے وچوں حسین دی تلوار برآمد ہووے جس گھر دے وچوں حسین دا جبہ برآمد ہووے جس گھر دے وچوں حسین دا سامان برآمد ہووے دسو ایمان نال چور کون ہے قاتل کون ہے؟ جے دے گھروں مدعا برآمد ہووے ڈاکو چور ہوئی ہوندا ہے نا. گل انصاف دی کرو. کوفے والے اج تک انہاں دے اندر وفا نہیں ہے وفا نہیں ہے.
اس کوفے دی سرزمین نے روافظ تے خارجی دو گروہ پیدا کیتے نے، اج بھی اتھے دونوں گروہ نے روافظ بھی موجود نے۔ روافظ انہوں آندے نے جڑے لوگ میرے محمد دے صحابہ نو برا بھلا آکھن انہاں نو رافضی آندے نے، جڑے نبی دے صحابہ نو برا بھلا آکھن انہوں کی آندے نے؟ رافضی۔ اتھے کوفے دے اندر اج بھی رافضی موجود نے جڑے میرے نبی دے صحابہ نو برا بھلا آندے نے۔ خارجی بھی موجود نے جنہاں نے اسلام دے خلاف، حکمراناں دے خلاف، مسلماناں دے خلاف خروج کیتا ہے۔ آندے نے انہاں نو قتل کرو، مسلماناں نو ختم کرو، انہاں نو خارجی انہاں نو آندے نے اسلام دیاں سرحداں مٹاؤ، اپنی حکومت لے کے انہاں نو خارجی آندے نے۔ دونوں گروہ موجود نے اور انہاں دونوں گروہاں نے حضرت حسین رضی اللہ عنہ نو شہید کیتا ہے۔ اور امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صرف ایک نہیں، سرخ مٹی دکھائی، شیشی دے اندر خون دکھایا، حتیٰ کہ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بارش دی دعا فرمائی کہ یا اللہ بارش نازل فرما۔ حضرت ام سلمہ رضی اللہ عنہ فرماندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم یہ دعا کر رہے ہیں نا تے حضرت حسن اور حضرت حسین آ گئے تے میرے محبوب انہوں نے دیکھ کے رو پے تے ام سلمہ آندیاں نے محبوبہ روئے کیوں؟ محبوب آندے نے میرا نواسا حسین ہے جنوں پیاسا فرات دے کنارے شہید کر دیتا جانا ہے۔ میرے نبی زندگی دے اندر رو رہے ہیں اپنے نواسے دی شہادت۔ اگر غم آئے، دکھ آئے، درد آئے، بے ساختہ اکھاں دے وچوں آنسو نکل آن، حضرت حسین دی شہادت سن کے، محبت سن کے تے اے ایمان ہے۔ لیکن سپیشل ایک کم کرنا جائز نہیں۔ کیڑا کم؟ کہ گولی دے زمانے دے اندر چھریاں لے کے ماتم کرنا جائز نہیں۔ زمانہ کی یہ کلاشن کوف دا ہے، زمانہ ریوالور دا ہے، زمانہ ایٹم بم دا ہے۔ جے ماتم کرنا ہے، سوگ کرنا ہے، کی خیال ہے؟ پرانی گلاں چھوڑ دینیاں چاہیے نا، غم ہے نا، غم مناؤ پھر چنگا۔ ہاں جی آندے نے بجی اسی ویکھو اسی سچے ہاں نا، اسی زخمی نہیں ہونے آتے، زخم ٹھیک ہو جاندے نے۔ آندے نے زخم ٹھیک ہو جاندے نے، آپ جے مار دیو کدی ساڈے بابے کو مروا پھر وہنے آپ چھیتی زخم ٹھیک ہوندا کہ نہیں؟ کیوں جی؟ اپنا جو ہاتھ ہے تے آپ ہی مارنا ہے تو پھر ٹھیک ہی ہونا ہے، بچاوا مارنا ہے نا۔ جب کوئی دوسرا مارے تو پھر پتہ لگتا ہے۔ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ قرآن پاک دی سورت احزاب 22ویں پارے دی آیت نمبر 33۔ اس آیت نو یاد رکھنا ہے۔ اس آیت دے اندر اللہ نے اپنے نبی دے خاندان دی شان بیان فرمائی، ویطہرکم تطہیرا۔ اللہ نے انہوں پاک کر دیتا ہے۔ اس خاندان نال محبت ساڈا ایمان ہے، اور جب تک اسی اس محبت دا اظہار اپنی نماز وچ نہ کریے نا، نماز دے اندر، اس وقت تک اللہ ساڈی نماز بھی قبول کردا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ آل محمد تو میرا پورے نبی دا خاندان ہے صلی اللہ علیہ وسلم۔ اللہ کو دعا ہے کہ رب العالمین سانو اس خاندان نال محبت کرن دی توفیق نصیب فرمائے اور سچی محبت نصیب فرمائے۔ لہذا اے بات یاد رکھو، اپنا عقیدہ درست کرنا ضروری ہے۔ 10 محرم دا روزہ رکھنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے۔ کالا لباس پانا بالکل جائز نہیں ہے، اور 10 محرم نو قبرستان جانا بالکل جائز نہیں ہے، بدعت ہے، کل بدعت ضلالہ۔ نبی پاک نے فرمایا ہر او کام جڑا دین وچ نواں داخل کیتا جائے، بقی موجود ہے، 10 محرم نو تانوں خالی نظر آئے گا، بقی غرقت موجود ہے، جنت المالا موجود ہے، مکے مدینے عرب دی پوری سرزمین تے قبرستان موجود نے۔ صرف پاکستان دے قبرستان بھرے ہون گے 10 محرم نو جی اپنے دی قبراں تے مٹیاں پا کے آؤ۔ بھائی جمعے نو جایا کرو، پچھلے جمعے بھی میں عرض کیتا ہے تے محرم دا مہینہ حرمت والا ہے، یہ بھی خیال رکھیا کرو۔ کسی دن گرمی دا موسم بہت ہے، کوئی تھوڑی جی کسی کو اونچ نیچ ہو جائے تے فوراً گرم نہ ہو جایا کرو، اتنا لحاظ رکھیا کرو کہ مہینہ حرمت والا ہے۔ یہ دا معنی اے بھی ہے کہ حرمت والے مہینے دا ادب کرنا، لڑائی تو، گالی گلوچ تو، جھگڑے تو، اختلاف تو، چاروں حرمت والے مہینے دے اندر اجتناب کرنا چاہیے۔
10 ਮੁਹर्रम ਦਾ ਰੋਜ਼ਾ ਰੱਖਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ, ਕਾਲਾ ਲਿਬਾਸ ਬਿਲਕੁਲ ਪਾਣਾ ਜਾਇਜ਼ ਨਹੀਂ, 10 ਮੁਹर्रम ਨੂੰ ਕਬਰਿਸਤਾਨ ਜਾਣਾ ਬਿਲਕੁਲ ਦਰੁਸਤ ਨਹੀਂ ਹੈ, ਨਜ਼ਰੋ ਨਿਆਜ਼ ਸਬੀਲ ਲਗਾਣਾ ਜਾਇਜ਼ ਨਹੀਂ ਹੈ, ਕਿਤੇ ਲੱਗੀ ਹੋਵੇ ਤੇ ਖਾਣਾ ਪੀਣਾ ਵੀ ਜਾਇਜ਼ ਨਹੀਂ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਨਜ਼ਰ ਅੱਲਾ ਨਿਆਜ਼ ਹੁਸੈਨ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ ਤੇ ਅੱਲਾ ਤੋਂ ਸਿਵਾ ਕਿਸੇ ਦੇ ਨਾਮ ਦਾ ਸਦਕਾ ਖੈਰਾਤ ਔਰ ਨਜ਼ਰੋ ਨਿਆਜ਼ ਜਾਇਜ਼ ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਹੈ انما حرم علیکم المیتا, اللہ نے مردار حرام کیتا ہے, میتا والدم خون جڑا بہ جاوے وہ حرام ہے, ولحم الخنزیر لحم گوشت خنزیر دا گوشت حرام ہے, اور چوتھی چیز ہے وما اہل بہ غیر اللہ دی نظر و نیاز کیے. 4 چیزاں قرآن نے آکھیاں نے, کتنیاں؟ 4 چیزاں. پہلی چیز کی ہے مردار حرام ہے, جڑی بکری مر جاوے ویسے سستی کسائی لے جاندے نے, جڑی مر جاوے نا سستی لے جاندے نے, ساڈے علاقے تے لے جاندے نے, تہاڈا نہیں پتا, تسی چنگے لوگ ہو اتنے بھی لے جاندے, چلو پھر تہاڈی ساڈی اکو گل ہی ہو. میں تے اپنے علاقے دی گل کرنا, تسی ناراض نہ ہو, ساڈے علاقے کوئی مر جاوے تے کسائی سستی لے جاندے نے, تے پھر وہ ٹکے کباب شامی تسی سونا مکھن دی فرائی کرا کے کھاندے ہو جا کے بیٹھ کے, تے پتہ نہیں ہوندا بھئی یہ کدوں آیا ہے گوشت. پہلی چیز کی ہے مردار کی ہے حرام. دوسری چیز کی ہے خون جڑا بہندا ہے انہوں دم کہندے نے, انہوں کی کہندے نے؟ دم, دم مسفو, جڑا رگ دا خون بہ جاوے او کی ہے حرام ہے. اور خنزیر دا گوشت کی ہے. چوتھی چیز کیا ہے؟ وما اہل بہ, وما اہل بہ. چاروں چیزاں حرام نے, 3 مننے آ, چوتھی کیوں نہیں منتے؟ مردار دا گوشت پتہ لگ جاوے تے کھاندے, خون کدی کھاندے, خنزیر دا گوشت کھاندے, تے وما اہل بہ لغیر اللہ, غیر اللہ دی نظر و نیاز کیوں کھاندے ہو؟ وہ بھی کھانی حرام ہے. چاروں چیزاں قرآن دے اندر نے تے اکٹھیاں نے, اکو سپارہ, اکو آیت, اکو رکوع, اکو ہی آیت ہے. یہ کی ہویا؟ 3 مان لیندے ہو, چوتھی نہیں مندے. لہذا کسی جگہ تے بھی اللہ تو سوا کسی دے نام دا صدقہ خیرات کھانا جائز. وَلَحْمَ الْخِنْزِيرِ وَمَا أُهِلَّ بِهِ لِغَيْرِ اللَّهِ, اللہ تو سوا کسی دے نام دی نظر و نیاز کھانی جائز نہیں ہے. اللہ کو دعا ہے کہ رب العالمین ساڈا عقیدہ درست فرما دے. کسی عقیدے تے بخشش ہونی جے, گل یاد رکھ لو. لکھ گناہگار ہو گئے, میرے نبی دی حدیث ہے, محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے سمندر دی جھگ تو زیادہ گناہ ہون تے اللہ معاف کر دے گا, لیکن اللہ نے شرک اور بدعت معاف کرنی. سمندر دی جھگ تو زیادہ گناہ ہون گے اللہ معاف کر دے گا, لیکن رب العالمین نے شرک اور بدعت معاف کرنی. لہذا دعا کیتا کرو اللہ شرک تو بھی بچائے, اللہ بدعت کو بھی بچائے, اللہ ایمان دی حالت وچ موت نصیب فرمائے, اور اللہ کسی دا حق نہ کھان دی توفیق دے. جنہیں کسی دا حق کھاتا تے پھر وہ مر گیا, پاویں شہید بھی ہو گیا, پاویں وہ مولوی بھی ہوگے. ہاں مولویوں نو وچے رکھیے نا, کیونکہ آج کل مولوی بہت لوگاں دا حق کھاندے نے. آج کل مولوی قرآن آندا ہے, بہتے مولوی تے پیر لوگاں دا نہ حق مال کھاندے. یا ایھا الذین آمنوا ان کثیرا من الاحبار والرہبان لیأکلون اموال الناس بالباطل. قرآن مجید 10واں پارہ سورۃ توبہ. ایمان والے بہت سارے مولوی تے پیر تہاڈا نہ حق مال کھاندے نے تے حق بیان کر دے. اللہ انہاں مولویاں نو بھی ہدایت نصیب فرمائے. ہاں تے میں بھی مولوی, پر انشاءاللہ میرے اللہ نو منظور ہے تے جے میں مر بھی گیوں 42 والے ہو تسی گلا نہیں کرو گے, کیونکہ اسی کدی تہاڈے کولوں کوئی چیز منگی تے نہ منگنی ہے. انشاءاللہ اسی جو کچھ کیتا اللہ دی رضا واسطے, اور جب تک زندہ آواں گے اللہ دی رضا واسطے انشاءاللہ. اللہ کو دعا ہے کہ رب العالمین حق کہن دی, حق سنن دی اور عمل دی توفیق نصیب فرمائے. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم.